ایک اور واقعہ سن لو، ارواح ثلاثہ دے اندر مولانا اشرف علی تھانوی نے لکھا ہے کہ حج تے قافلہ پہ جاندا ہے، پانی ختم ہو گیا، دریا دے اندر پانی شور ہوندا ہے، نمکین ہوندا ہے، پانی کوئی نہیں، تے لوگ اسماعیل دہلوی کول گئے، حضور دعا کرو، مولانا صاحب دعا کرو۔ آپ فرماندے نے میری دعا انی دیر تک نہیں لگدی جنی دیر تک مسکتی حلوہ نہ کھا لواں، جنی دیر تک میٹھی چیز نہ حلوہ نہ کھا لواں اونی دیر تک میری دعا نہیں ہوندی۔ ایک بندے نے اتھوں آکھیا جہاز دے وچوں، حضور اے حلوہ میں کھوا دینا، وہ آندا پر مینوں اینا تے نہیں پتا، پر ہر بندے نوں جڑا جہاز دے اندر سی ایک ایک پائیا تو زیادہ حلوہ میں کھوایا۔ تے اسماعیل دہلوی نے دعا کیتی، تے جدوں دعا کیتی تے دریائے شور دے وچوں ایک ایسا چشمہ جی لمبائی چڑائی 2-4 پائیاں دے برابر سی، او چشمہ جہاز دے کول آ کے رکیا۔ اسماعیل دہلوی آندا ہے پانی دا چشمہ تے پی کے دیکھو، او دیکھیا تے مٹھا بھی سی تے ٹھنڈا بھی سی۔ جے تواڈے مولوی دعا کرن او مشکل کشا بن جان، او حاجت روا بن جان، اونا واسطے پانی آ سکتا ہے، او پانی مانگ دے نے رب پانی دے دیندا ہے، تے میرے حسنین کریمین نے تو پانی منگے ہی نہیں۔